پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، پلا دے پر پیالہ تو نشہ دے جام دے ساقی، شراب عشق میں ڈوبا رہوں میں نہ نکالو تم، شراب عشق میں ڈوبا رہوں میں نہ نکالو تم، شباب یار میں دیکھوں ملا دے جام دے ساقی، پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، شراب شوق میں شب ہو بھری بوتل جوانی کی، شراب شوق میں شب ہو بھری بوتل جوانی کی، مجھے دے موج دے مستی بھرا دے جام دے ساقی، پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، سجادے صاف میں کھانا ہمارے یار کی خاطر، سجادے صاف میں کھانا ہمارے یار کی خاطر، پلا دے پیار کی خاطر صدا دے جام دے ساقی، پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، محبت کا موالی ہوں محبت کا سوالی ہوں، محبت کا موالی ہوں محبت کا سوالی ہوں، اسد کی آگ اندر کی بجھا دے جام دے ساقی، پیاسا ہوں محبت کا پلا دے جام دے ساقی، پلا دے پر پیالہ تو نشہ دے جام دے ساقی۔ Poet Asad Ghulam Narpisi, subscribe my YouTube channel.